جے مڑ کے ایہنے کوئی ایہو جیہی حرکت کیتی تے گولی مار دیاں گا۔ ہاں منشی۔ ایہنوں کہندے نیں ٹٹ فار ٹیٹ۔ السلام علیکم ناظرین، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اج اک بڑی زبردست اور بڑی ہی مزیدار فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہیا ہاں اور اس فلم the review پیش کراں گا۔ سلطان راہی دی بڑی زبردست فلم ہے تے اس فلم دا ناں ہے کرما۔ 16 جون 1989 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم کرما۔ اس فلم the title role اداکار سلطان راہی نے ادا کیتا سی تے اس فلم دے اداکار ہن سلطان راہی، نادرہ، غلام محی الدین، بابر، زمرد، دردانہ رحمان، ادیب، ظاہر شاہ تے منیر ظریف۔ ہدایت جہانگیر قیصر، فلم ساز ایم ریاض، مصنف سلیم مراد، میوزک دتا ہے ایم اشرف نے تے ذوالفقار علی نے۔ ایہدے شعر سن خواجہ پرویز تے سعید گیلانی، گلوکار نور جہان، عذرا جہان، حمیرا چنہ، اے نیئر، انور رفیع، کیمرہ مین ایم لطیف۔ جا سکدا ٹھیکیدارا۔ اس فلم دے اندر سلطان راہی نے ٹائٹل رول کرما دا ادا کیتا ہے، جس دا نام کرم داد عرف کرما ہوندا ہے۔ کرما اک فارسٹ آفیسر ہوندا ہے اور اس دی بیوی سلمیٰ اور بابر۔ سلمیٰ دا کردار اداکارہ زمرد نے ادا کیتا ہے اور جنگل دی سیل دے دوران جدوں اوہ ٹھیکیدار خان نوں، ظاہر شاہ نوں سمگلنگ دے الزام وچ، لکڑی سمگلنگ کرن دے الزام وچ پکڑ لیندا ہے۔ ٹھیکیدار اوہنوں رشوت دی پیشکش کردا ہے، لیکن کرم داد عرف کرما ایہہ پیشکش ٹھکرا دیندا ہے۔ ٹھیکیدار خان تے اوہدا دوست شیر جنگ مل کے اپنے بندے نوں قتل کردے نیں اور قتل دا الزام کرم داد عرف کرما تے لگا دیندے نیں۔ کرما نوں جیل ہو جاندی ہے اور اس لڑائی دے دوران اس دی بیوی سلمیٰ قتل ہو جاندی ہے۔ اس لڑائی دے دوران کرم داد بے ہوش ہو جاندا ہے اور شیر جنگ اپنے بندے نوں قتل کر کے الزام کرما تے لگا دیندا ہے۔ پولیس کرما نوں گرفتار کر لیندی اور کرمے نوں عمر قید دی سزا ہو جاندی ہے۔ جدوں اوہ 20 سال گزار کے جیل توں رہا ہو کے آندا ہے، اوہدا پتر وی جوان ہو جاندا ہے۔ اس فلم دے اندر غلام محی الدین نے شہنشاہ the role کیتا ہے اور بابر نے بادشاہ the role کیتا ہے۔ شہنشاہ اور بابر نوسر باز ہوندے نیں اور مختلف قسم دیاں نوسر بازی دیاں وارداتاں کرنے نیں۔ ملکہ اور رانی دردانہ رحمان تے نادرہ اک گروہ دیاں رکن ہوندیاں نیں۔ اس گروہ دی سربراہ میڈم باوری تمنا ہوندی ہے اور اس گروہ دا کم وی لوکاں نال نوسر بازیاں کرنا، دھوکہ دہیاں کرنا اور لوکاں نوں فراڈ کرنا ہوندا ہے۔ ناظرین، بابر تے شہنشاہ دوویں آپس وچ مل جاندے نیں اور دونوں ساتھی بن کے وارداتاں کردے نیں۔ ادھر شیر جنگ نوں کرمے دی رہائی دا پتہ چلدا ہے۔ اوہ بادشاہ نوں 10,000 روپیہ دے کے قائل کردا ہے کہ اوہ کرمے نوں اوہدے حوالے کرے گا۔ بادشاہ دھوکہ دے کے کرمے نوں شیر جنگ دے حوالے کر دیندا ہے۔ شیر جنگ اوہدا گھیرا توڑ کے فرار ہو جاندا ہے۔ جیہڑا شہنشاہ ہوندا ہے، اوہ اس مزدور دا پتر ہوندا ہے جیہنوں فلم دے سٹارٹنگ وچ شیر جنگ نے قتل کیتا ہوندا ہے تے اس مزدور دا نام دلاور ہوندا ہے۔ اوہ پولیس توں بچدے ہویاں شیر جنگ دی پناہ چ آ جاندا ہے تے شیر جنگ اوہنوں اپنے گروہ شامل کردا ہے تے اوہنوں دسدا ہے کہ اس دے والد دا قاتل جیہڑا ہے، اوہ کرما وے۔ ادھر ٹھیکیدار خان جیہڑا ہوندا ہے، اوہنوں پولیس گرفتار کر لیندی ہے۔ کرما پولیس دا گھیرا توڑ کے ٹھیکیدار نوں اغوا کر کے لے جاندا ہے۔ میں تہانوں لوہے دیاں سلاخاں دے پچھے نہیں، اوہناں قبراں چ قید کراں گا، جیہڑیاں میں تہاڈے ناں دیاں۔ تے شہنشاہ آ جاندا ہے۔ شہنشاہ تے کرمے دی لڑائی ہوندی ہے۔ شہنشاہ کرمے نوں گولیاں مار دیندا ہے، لیکن کرما بلٹ پروف جیکٹ دی وجہ توں بچ جاندا ہے۔ اور شہنشاہ نوں جدوں پتہ چلدا ہے کہ کرما اوہدا والد ہے، اور اوہ اک دوئے نوں پچھان لیندے نیں، اک دوئے نال مل جاندے نیں۔ ادھر رانی اور ملکہ جیہڑی ہوندی ہے، اوہ وی اپنے پیو دے قاتل نوں پچھان لیندی ہے، کیونکہ اوہناں دے پیو نوں وی شیر جنگ نے قتل کیتا ہوندا ہے اور شیر جنگ نوں قتل کر دیندیاں نیں۔ اوہ وی انتقام لین واسطے شہنشاہ، بادشاہ مل جاندے سارے آپس ہی۔ کرما، شہنشاہ، بادشاہ، رانی، ملکہ، ایہہ مل کے دشمناں تے حملہ کردے نیں اور دشمناں نوں جیہڑا نا اوہ ٹھکانے لگا دیندے نیں۔ ناظرین، بڑی اچھی کہانی اے۔ ایہہ کہانی تہانوں بور نہیں ہون دے گی۔ ایہہ فلم یوٹیوب تے موجود اے، تسی جا کے ویکھ سکدے ہو۔ اور اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔